اج توں تقریباً 50 توں 60 دن ہو گئے ہون گے جی۔ اوہنوں آہندے او بھوسا جیہا، کی اوہنوں آہندے نیں، کدوکش جیہا۔ کی حال نیں؟ راضی خوش او؟ طبیعتاں صحتاں ٹھیک نیں؟ لو جی، سردیاں گئیاں آ تے ہتھ ڈئے نیں ٹھٹھرن۔ ٹھٹھرن سمجھدے او نا؟ اوہ ٹھنڈ لگنی بھائیا، صحیح اے نا؟ تے اج میں اپنے گارڈن چ آں تے مینوں اج گھر دے کہن ڈئے ہن کہ مولیاں والے پرونٹھے کھانے نیں۔ تے میں اپنے گارڈن چ مولیاں لائیاں نیں، تہاڈے نال شیئر کرنا۔ تسیں رہنا میرے نال نال تے امتیاز علی سنگی تہاڈے سامنے ای اے، تہاڈی خدمت چ حاضر اے۔ تے معاملات انج ای نیں کہ جے گل ساڈی چنگی لگے تے دوستاں نال وی شیئر کر لیو تے سانوں سبسکرائب وی کر لیو تے ٹلیاں ٹُلیاں دے بٹن نوں دبا لیو تاکہ ملاقات اگلی ہوندی رہے۔ ٹھیک اے جی۔ ماشاءاللہ، ایہہ جی ساڈا چھوٹا جیہا گارڈن اے، دیسی گارڈن اے تے دیسی گارڈن چ اسیں پودے لائے ہوئے نیں جناب، بڑے خوبصورت۔ ایدھر میں آلو لائے نیں۔ اچھا، جے گل کراں نا تے ایتھے ایہہ ویکھ رہے او، ماشاءاللہ، ایہہ بینگن کڈے خوبصورت نیں، ٹھیک اے جی۔ تے ایدھر نوں چلیے نا تے ایہہ اسیں کریلیاں دی ویل لائی آ۔ حالانکہ تہانوں پتہ دسمبر چ کریلے لینے بہت اوکھے نیں، پر فیر وی سانوں نا کدی کدی دو تن کریلے ایہہ دے دیندی اے تے اسیں جناب ترک لینے آں۔ تے آہ پپیتا لایا سی ایہدے وچ، ایہدے وچ وی کریلے لائے نیں، پر ایہہ کریلیاں دی ویل میں ہن پٹ دینی اے، تاکہ ایہدے وچ میرا رات دی رانی دا پودا ایہہ ضائع نہ ہو جائے، خراب نہ ہو جائے، مر نہ جائے۔ ٹھیک اے۔ اچھا، فیر کم سارے کردیاں کراندیاں تہانوں دسنا کہ ایہہ ویکھیا، گندلاں وی ساڈیاں تیار ہو گئیاں نیں۔ اک دو دن تک ساڈے گھر والے یا میں ایہدے نالوں اسیں ساگ وی لاہواں گے۔ ایہہ کیاری ساڈی ساگ دی اے، اک منجی دا تھاں اے میکسیمم، زیادہ توں زیادہ۔ ٹھیک اے، تے اگے چلنے آں تے ایہہ ماشاءاللہ مولی تیار، مولی تیار۔ ٹھیک اے جی، اگلی گل کراں گے تے اگوں ہور وی کوئی ایتھوں پٹنے۔ ہاں، اگے ہے، ہے بھائی، ہے بھائی کوئی مولی میرے اللہ نے عطا کیتیاں نیں۔ اسیں ایہہ جناب اج توں تقریباً 50 توں 60 دن ہو گئے ہون گے جدن اسیں ایہہ لائیاں سن۔ تے جناب ساڈے ویور، ساڈے پیارے، ساڈے نال محبت کرن والے، اج جی گھر والے بنان گے پرانٹھے، ٹھیک اے، تے مولیاں اینیاں ای کافی نیں، ٹھیک اے۔ ساڈی جے گل چنگی لگے تے جناب ساڈے چینل نوں سبسکرائب کر لینا، بیل آئیکن دے بٹن۔ مولیاں اسیں لئیاں نیں جناب پٹ، ایہناں نوں دھوواں گے، دھو کے تے گرائنڈ کراں گے، ایہناں دا بناواں گے، اوہ کی اوہنوں آہندے او، بھوسا جیہا، کی اوہنوں آہندے نیں، کدوکش جیہا، ایس طرح دا کوئی نام، مختلف زباناں تے مختلف نام لیندے نیں۔ ایہناں دا چورا مورا بناواں گے تے جناب پانی نچوڑاں گے تے نچوڑ کے تے گھر والیاں دے حوالے کرنے، باقی گھر دے جانن تے اوہناں دا کم جانے۔ تے اج سانوں پرانٹھے اپنے گارڈن دیاں مولیاں دے۔ اچھا، اپنی چیز دا اپنا ای مزہ، تھوڑی جیہی ہوئے نا تے اوہدا مزہ اے۔ دکان توں لے کے تے اینی واری پیسے نال وی لے آئیے نا، تے میں سمجھنا اوہ خوشی نئیں محسوس ہوندی۔ جیہڑے محنت کرن والے لوک نیں، اوہناں واسطے ایہہ گل اے۔ تے جیہڑے محنت نئیں کردے بھائیا، پیسے نال ای ہر چیز نوں خریدنا چاہندے او، تے فیر تے بڑی چنگی گل اے بھائی۔ ہر ذہن دا، ہر سوچ دا بندہ ایس دنیا تے وسدا اے۔ سانوں وی ادنا جیہے بندے نوں سبسکرائب کر لو، بیل آئیکن دے بٹن دبا لو، دوستاں نال شیئر کر لو۔ تے میں دیسی گارڈن دیاں مولیاں لے لئیاں نیں، ہن چل کے دھونا، انشاءاللہ فیر ملاقات کرنے آں۔ السلام علیکم۔